هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا لهم فيها أزواج مطهرة وندخلهم ظلا ظليلا. اس وقت آسمان کا سورج ساڑھے کو کئی ہزار کلومیٹر دور ہے. اس کے باوجود سورج کی حدت شدت اور حرارت عالم ہے
کہ 5 منٹ واسطے بھی بندہ سورج کی تپش کے سامنے کھڑا نہیں ہو سکتا. تو ایک وقت آنے والا ہے کہ جدوں یہ آسمان دا سورج 1 میل کے فاصلے تے ہوئے گا، زمین تپ کے تانبا نما ہوئے گی اور سارے مرد اور ساریاں عورتاں سر تو ننگیاں، بدن تو ننگیاں، پیراں تو برہنہ ہوں گے. میدان محشر کے اندر حضرت امام ابن سیرین رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ جدوں بندہ میدان محشر سے پہنچے گا تو جس جگہ تو نے اپنے قدم رکھ لیتے، بس رکھ لیتے، قدم ہلان کی بھی اجازت نہیں ہوئے گی. تو ڈر بڑا لگے گا. اس دن دا ڈر تے خوف دا عالم ہوئے گا کہ یوم یجعل الولدان شیبا. اس دن دے خوف نو ویکھ کے بچے بھی بوڑھے ہو جان گے. تسی اندازہ کرو ایسے عالم دے اندر کہ جدو آسمان دا سورج 1 میل دے فاصلے تے ہوئے، زمین تانبا نما ہوئے، سر بدن پیرا تو بندہ ننگا ہوئے اور ڈر خوف دا عالم اے ہوئے اور بمشکل 2 قدم رکھن دی جگہ ملے تے پھر قدم بندہ ہلا بھی نہ سکے. اندازہ کرو کہ ایسے عالم کے اندر کھڑا ہونا کتنا مشکل ہوئے گا. تے کھڑا کتنی دیر ہونا ہے؟ 1 سال، 2 سال، 5 سال، 10 سال نہیں، 50,000 سال تک کھڑے ہونا ہے. وہ تو دل کرے گا کوئی سایہ مل جائے جس سائے دے نیچے اسی کھڑی ہو جائے. تے سایہ اس دن کوئی نہیں ہوئے گا سوائے اللہ دے سائے دے. اور اس سائے دے نیچے کون کھڑا ہوئے گا؟ حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ اپنی کتاب تمہید الفرش اندر فرماتے ہیں کہ 70 طرح دے بندے اللہ پاک دے عرش دے سائے دے تھلے کھڑے ہوں گے. حافظ ابن حجر العسقلانی رحمت اللہ علیہ اپنی کتاب فتح الباری کے اندر فرماتے ہیں 28 قسم دے بندے اللہ پاک دے عرش دے سائے دے تھلے کھڑے ہوں گے. اور امیر المومنین فی الحدیث حضرت امام بخاری رحمت اللہ علیہ فرماتے ہیں 7 طرح دے بندے اللہ پاک دے عرش دے سائے دے تھلے کھڑے ہوں. اور انہاں باقاعدہ حدیث پیش کیتی ہے نبی پاک علیہ السلام دی، جس حدیث اندر آپ نے 7 خوش نصیب بندیاں دا ذکر کیا. اور حضرت امام بخاری رحمت اللہ علیہ اس حدیث نو صحیح البخاری اندر 4 جگہ تے لے کے آئے ہیں. کتاب الاذان اندر، کتاب الزکات اندر، کتاب الرقاق اندر، کتاب الحدود اندر.
چار مقامات تے اس حدیث کا ذکر فرمایا۔ حدیث کیا ہے؟ ذرا حدیث سن لو۔ میری اور تساں دی پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، عن نبی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال، عن النبی صلی اللہ علیہ وسلم قال، سبعۃ یظلهم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ، امام عادل ورجل شاب نشا فی عبادت اللہ۔ سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بیان کرتے ہیں، کون ابو ہریرہ؟ او عظیم ہستی نے کہ جنہوں نے اللہ دے پیغمبر تو سب تو زیادہ حدیثہ روایت کی تیاں، محتاط اندازے دے مطابق 2210 حدیث سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ روایت کرتے ہیں۔ لوگاں شک کرنا شروع کر دیتا، ابو ہریرہ کتے کوڑوں تے نہیں حدیثہ بیان کردا، اپنے کوڑوں تے نہیں بڑا بڑا کے بیان کردا۔ ایک بندے نے حضرت ابو ہریرہ دا امتحان لینا چاہیا، انہیں جناب ابو ہریرہ دا کھانا پکایا، کھانا کھلایا، اور کھانے تو بعد کہتا ہے، ابو ہریرہ جی اللہ دے نبی دیاں مینوں 100 حدیثاں سناؤ۔ آپ نے نبی پاک علیہ السلام دیاں 100 حدیثاں زبانی سنائیاں۔ انہیں پردے بچ بندے بٹھائے ہوئے سن لکا کے، انہیں جلدی جلدی حدیثاں لکھ لیاں، نوٹ کر لیاں۔ ایک سال گزر گیا، سال گزر جان تو بعد انہیں دوبارہ جناب ابو ہریرہ دا کھانا بنایا، کھانا کھلایا۔ بعد اندر کہتا جی یاد ہے پچھلے سال بھی میں تہاڈا کھانا بنایا؟ فرمایا مینوں یاد ہے۔ کھانے تو بعد تسی اللہ دے نبی دیاں 100 حدیثاں سنائیاں۔ فرمایا مینوں بھی یاد ہے۔ وہ کہتا جی میں چاہنا وا وہی 100 حدیثاں مینوں دوبارہ سناؤ، پچھلے سال والیاں۔ پردے دے اندر وہی بندے لوگوں کے بیٹھے نہیں، ہاتھ وچ حدیثاں پکڑ کے۔ ابو ہریرہ غلطی کتھے کردا ہے؟ ابو ہریرہ زبردیر دی غلطی کتھے کردا ہے؟ جناب سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے پچھلے سال والیاں 100 حدیثاں اسی انداز نال پڑھ کے سنا دیتیاں۔ نہ زبر دی غلطی آئی ہے، نہ زیر دی غلطی آئی ہے۔ اے سن صحابہ، اسی کڑیاں دے نمبر یاد کرنے ہاں، اسی جانو نو ملن دی تاریخ یاد کرنے ہاں، اسی جانو نو ملن دی تھاں یاد رکھنے ہاں۔ انج اسی عاشق رسول ہاں، انج اسی کملی والے دے دیوانے ہاں۔ کٹا دیوانے ہاں، دیوانے تے او سن جڑے اپنے سینے چ کملی والے دیاں گلاں یاد کردے سن۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا۔ وفادار صحابہ، شب زندہ دار صحابہ، تہجد گزار صحابہ، امانت دار صحابہ،
دیانتدار صحابہ، حیادار صحابہ، میرے پیغمبر دے وفادار صحابہ، میرے پیغمبر تو جان دے مال قربان کرنے والے صحابہ، تائیں تے کسی اللہ والے نے سونی گل کی دیئے، اللہ اللہ انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، حد شنو بے خلا حد شنو بے خلا ذرا بھی نہیں ڈولیا، حد شنو بے خلا ذرا بھی نہیں ڈولیا، حد شنو بے خلا ذرا بھی نہیں ڈولیا، کولیا تے لیٹ کے بھی نہیں جے ہوڑی بولیا، کہ میں سانو حوصلے بلال دیتے نے، آئیو رب نے بھی رتبے کمال دیتے نے، اللہ اکبر اللہ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، میرے آقا فرماتے نے سبعۃ سات بندے اللہ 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 پاک دے عرش دے سائے تھلے ہونگے، یوم لا ظل الا ظلہ، جدو اللہ پاک دے عرش دے سائے دے علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا۔ وہ کیڑے کیڑے سات طرح دے بندے، سب تو پہلا بندہ فرمایا امام عادل، عدل کرن والا حکمران، عدل کرن والا پرائم منسٹر، عدل کرن والا بادشاہ، عدل کرن والا خلیفہ۔ حضرات محترم، قرآن پاک اندر اللہ پاک نے لفظ عدل دا استعمال 24 مقام تے کیتا ہے، 12 گھنٹے دن دے تے 12 گھنٹے رات دے ملا لو تے کنے بن گئے، 24 بن گئے۔ اللہ دسنا چاہتے نے انصاف 24 گھنٹے ہونا چاہیے، انصاف دن بھی ہونا چاہیے، انصاف رات نو بھی ہونا چاہیے، اے نہیں عدالتہ کھلن 8 گھنٹے تے ظالم چھٹے رہن 24 گھنٹے، نا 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 نا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا۔ سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ کو ایک بندہ آیا، ایک کتاب ہے جس کا نام ہے سیرت فاروق اعظم، اس میں لکھا ہوا واقعہ ہے۔ حضرت عمر کو بندہ آیا، آکے عرض کردا ہے جناب عمر کوئی ساڈے نال بھی انصاف ہوئے گا کہ نہیں ہوئے گا؟ فرمایا بالکل ہوئے گا، گل کیے؟ انہیں آکھا جی میں مدینے تو باہر ایک بستی ہے، اس بستی دا رہن والا دور بستی ہے، اس بستی دا جڑا وڈا چوکھی بندہ ہے نا، وہ ایڈا متکبر ہے کہ اور روزانہ میرے گھر آ کے میری بیوی نو پریشان کر دے اور زبردستی میری بیوی دی عزت تے ڈاکہ ڈالنا چاہتا ہے، میں کچھ بھی نہیں کر سکتا، میں ماڑا کمزور بندہ ہاں، چلدا چلدا تواڈے کول آیا، انصاف ملے گا کہ نہیں ملے گا؟ فرمایا آج بھی وہ آئے گا کہ نہیں؟ جی جی آج بھی وہ آئے گا۔ فرمایا 3 کام کرنے نے، ایک تے اپنی بیوی نو کہنا ہے کہ گھر وچ روشنی نہ کرے، اندھیرا رکھے، تے جدوں میری آواز سن لوے نا ادو کسے کونے چ بہ جائے، تھلے بہ جائے، اور دوسرے نمبر تے وضو والا پانی تیار رکھے، اور تیسرے نمبر تے کھانا پکا کے رکھے۔ اے 3 کام کرنے نے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا۔ سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے وقت آ گئے، فرمایا ہاں بھئی گل کر کتھے بندہ؟ جی اندر بندہ۔ جناب عمر نے تلوار اپنے ہاتھ اندر سونپ لئی اور اندر چلے گئے، اندر جا کے آواز دیتی پلان دے مطابق عورت پرا ہو کے الگ کونے کے اندر بیٹھ گئی۔
حضرت عمر دی آواز دا تجسس کر کے بندہ جناب عمر وال آیا، آپ نے بھی آواز دا تجسس کر کے دی وار کیتا، ایک دو بارہ تو بعد او دی گردن تن تو جدا کر دیتی جناب عمر نے، جدو گردن تن تو جدا کر دیتی گئی نا، تے حضرت عمر فرماتے نے جلدی جلدی چراغ جلاؤ، لائٹ جلاؤ، چراغ جلایا گیا، او دا سر پہ آئے کٹیا، او دے تے نظر پئیے تے پردے نے الحمدللہ، تے پھر فرمایا چھتی چھتی وضو دا پانی لے کے آؤ، جلدی جلدی وضو کیتا، وضو کر کے 2 رکعت نماز پڑھیے، نماز پڑھ کے اتھے ہی بیٹھ گیا نے، فرماتے نے کھانا لے کے آؤ، نہ کھانا کھاماؤ، رج کے کھانا کھاداؤ، سیر ہو کے کھانا کھاداؤ، وہ کہندا جی 3 سوالاں دے جواب دے دیو، فرمایا کیڑے کیڑے؟ سب تو پہلا سوال ہے تسی لائٹاں بند کرم دا کیوں آکھیا؟ فرمایا تاں آکھیا مینوں خطرہ پیدا ہو گیا سی، ایسا نہ ہووے میں عمر دے خاندان دا کوئی بندہ نہ ہووے جے دل وچ غرور تے تکبر آ گیا ہووے، میں تام دیرا کیتا تاکہ تلوار مار کے سر لا دیواں تجھے چہرے تے میری نظر نہ پوے، کتے میرے خاندان دا کوئی بندہ آیا تے عمر دا ہاتھ کم جائے گا۔ دوسرا سوال جے تسی وضو کیوں کیتا تے 2 رکعت کیوں پڑھی؟ آپ فرماتے ہیں میں 2 رکعت تاں پڑھی آئے اللہ دا شکریہ ادا کیتا ہے، شکر ہے میرے خاندان دا کو بندہ ہجے ڈر غیرت نہیں ہویا، کھانا کا تو کھاتا ہے، چھوڑ فیصلہ بات دیا جن انصاف کرنے والے سنوں کیویں کریا کرتے سن، فرمایا کھانا تا کھاتا ہے مینوں پیدا کرنے والے رب دی قسم ہے، جدوں میں تیری زبان چ سنیا ہے نا تے میں اپنے دل وچ تیار کر لیا ہے، اودوں تک ایک لقمہ بھی پیٹ وچ نہیں جان دینا جدوں تک تینوں انصاف نہیں مل جانا۔ میں عمر بھکھائیاں ایک لقمہ اپنے پیٹ اندر نہیں اتاریا، ہن رج کے کھانا کھادا ہے، میری رعایا دے بندے تے ظلم ہووے تے عمر روٹیاں کھاندا پھرے، عمر دی غیرت گوارا نہیں کرتا۔ اللہ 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 دعا کرو اللہ سانو بھی انج دے عادل حکمران عطا فرمائے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار غار کر دے جانا درا، عدل کرن والا انصاف کرن والا حکمران اللہ پاک درجے سائے دے تھلے ہوئے گا۔ دوسرا بندہ فرمایا ورجل شاب، جوانو جوانو جوانو، ورجل شاب نشأ فی عبادت اللہ۔ اللہ اللہ پہلے دا عام ترجمہ کرا پھر دا لغوی ترجمہ کرا۔ عام ترجمہ فرمایا ورجل شاب نشأ فی عبادت اللہ، او نوجوان جنوں جوانی وچ نشہ لگا ہویا ہے۔ یہ لگا ہے نشہ کادا؟ بیڑی دا، تمباکو دا، نسوار دا، بھنگ دا نہیں۔ ورجل شاب نشأ فی عبادت اللہ، او نوجوان جنوں اللہ دی عبادت دا نشہ لگا ہے، جنوں فجر دا نشہ لگا ہے، جنوں زور دا نشہ لگا ہے، جنوں عصر دا نشہ لگا ہے، جنوں مغرب دا نشہ لگا ہے، جنوں عشاء دا نشہ لگا ہے، جنوں تہجد دا نشہ لگا ہے، جنوں قیام اللیل دا نشہ لگا ہے، جنوں اللہ دے سامنے رون دا نشہ لگا ہے، اللہ دے سامنے جھکن دا نشہ لگا ہے۔ اللہ اللہ فرمایا جڑا جوانی دی وقت ساڈے سامنے جھک جائے گا، قیامت والے دن میں کائنات دا رب نو عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ عطا کراں گا۔ اللہ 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 اگے جھکن والے پریشان نہیں ہون گے، اللہ اگے جھکن والے پریشان نہیں ہون گے،
اللہ اگے جھکن والے پریشان ہون گے عرش دی سائے تھلے حشر نو کھلون گے وضو والا بدن ہو سی نور نال رنگیا ہے وضو والا بدن ہو سی نور نال رنگیا شیطان آنکھیں لگ کے نہ جامی سودی ٹنگیا پنج ویلے رات دی نماز پڑھ بندیا صحیح وقتی اتے جو نمازانی ادام دے صحیح وقتی اتے جو نمازانی ادام دے اللہ تے رسول کو نہ مرتبے پام دے تو بھی پڑھ رنگ جا محمدی چرنگے آئے تو بھی پڑھ رنگ جا محمدی چرنگے آئے شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگے آئے پنج ویلے رات دی نماز پڑھ بندے آئے نمازیاں نے پانی جا کے حوض تجھے پیمنا نمازیاں نے پالا سارے نصیب فرمایا نمازیاں نے پانی جا کے حوض تجھے پیمنا جنت دیاں باغاں وچ موج نال جیونا ہوئے تدے تے او آبر ساتھ مومناں دا منگیا ہے تدے تے او آبر ساتھ مومناں دا منگیا شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگیا پنج ویلے رب دی نماز پڑھ بندیا اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ فرمایا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماتے نے وَرَجُلٌ شَابٌ نَشَا فِي عِبَادَتِ اللَّهِ دو بندے تے تیسرا بندہ کیڑا ہے فرمایا وَرَجُلٌ قَلْبُهُ عَلَّقٌ بِالْمَسْجِدِ او بندہ جدا دل مسجد نہ لگا ہویا ہے او بندہ جدا دل رب دے گھر نہ لگا ہویا کڑیاں نال دل نہیں لایا گرد فرنڈا نال دل نہیں لایا سکول تے کالج وچ دل نہیں لایا نیٹ دیاں گندیاں ویب سائٹاں تے دل نہیں لایا اللہ دے گھر نال دل لایا ہے کدی مسجد دیاں ٹوٹیاں صاف پیا کردا ہے کدی مسجد دیاں صفاں صاف پیا کردا ہے کدی مسجد دی تعمیر پیا کرواندا ہے کدی مسجد وچ دروازے پیا لگاندا ہے کدی مسجد وچ لائٹاں پیا لگاندا ہے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسْجِدِ اللہ دے گھر نال پیار کردا ہے فیصلہ بادیا اسی پیسے کما کما کے مر جانے ہاں اسی دنیا تو ٹر جانے ہاں تے جاندے جاندے سوچنے ہاں اینا پیسہ کما لیا کہ ساڈی اولاد ہن عیش کرے گی تے ساڈے مرن تو بعد وہ کدی عیش نہیں کردی بلکہ عیاشی کر دی گے کڑیاں بلا کے بیٹھکاں دے وچ انہاں نال راتاں گزار دی گے ساڈا کمایا پیسہ ہوندا ہے تے سانو قبر وچ چھتر پیندے نے اس واسطے فیصلہ بادیا اپنی زندگی وچ نیکی کوئی جدی کر جاؤ تو مر جاویں نیکی نہ مرے تو مر جاویں نیکی نہ مرے تو مک جائے نیکی نہ مکے تو چلا جائے نیکی نہ جائے اور بہترین نیکی اللہ دا گھر اللہ دے گھر بنا جاؤ یا اللہ دے گھر وچ کچھ ہے لبا جاؤ تاکہ تواڈے مرن تو بعد تانوں ثواب ملدا رہے اللہ اکبر اللہ جڑی مسجد نبوی ہے نا مسجد نبی دی جڑی جگہ ہے نا اے پلا کنے سب تو پہلے خریدی آپ اے جگہ خریدی ہے جناب سیدنا حضرت ابو بکر صدیق کہو رضی اللہ تعالی سب تو پہلا جناب صدیق نے خریدی ہے اور اگلی گل سننا ذرا اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات تیزی وقار اللہ تینوں مکے لے جائے کچھ آمین آکھو اللہ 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 جانا جے کہ نہیں جانا مکے انشاءاللہ جانا انشاءاللہ اللہ کیڈا سونا اللہ پاک دا دوارا تے جنوں سارا جگ ویکھدا اے
ساڈا دے بنا ہوندا نہیں گزارا تے جنوں سارا جگ ویکھدا ہے او دوروں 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 چل کے تے لوگ مکی اندر او دوروں دوروں چل کے تے لوگ بڑے آئے نے اللہ دیاں رحمتاں نے کیتے ہوئے سائے نے اللہ سانو بھی دکھا دے دوبارہ تے جنوں سارا جگ ویکھدا ہے اللہ اکبر اللہ تینوں مکے لے جائے پھر میرا اللہ تینوں مدینے لے جائے تے جدہ تم مدینے جاویں مدینے جا کے مدینے دے پٹوار خانے جاویں مدینے دے پٹوار خانے جا کے مدینے دے پٹواری نو ملے مدینے دے پٹواری نو ملے کیوں نو آنکھیں مینوں مسجد نبوی دی فرد کڈ کے وکھانا اور جدوں تینوں مسجد نبوی دی فرد کڈ کے بخائے تے غور نال پڑھنا اج بھی مسجد نبی دی فرد تے نا لکھیا ہے تے میرے ابو بکر دا لکھیا ہے نیکیاں کرنا بندے مر جاندے نے نیکیاں نہیں مردیاں بندے ٹر جاندے نے نیکیاں نہیں ٹردیاں پیر جی کوئی اجدیاں نیکیاں کر جاؤ کی کرنا ہے ارباں تے خرباں دا ساڈے مرن تو بعد ساڈیاں اولاداں گل شرلے اٹھانے نے ساڈے مرن تو بعد ساڈیاں اولاداں یاشیاں کرنیاں نے اولاداں کوئی نہیں جے بھلا سوچ دیاں اپنی زندگی وچ کوئی اللہ دا گھر بنا جا تو قبر وچ پیا ہوے تے تینوں سکون ملدا رہے انج دی نیکی کر جا جڑی نیکی مرے نا اللہ لالا آپ نے کو ہور گل پیار دی سنا جاواں مدینے پاک دے اندر میٹھے پانی دا کنواں کوئی نہیں جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے میٹھے پانی دا کنواں خرید کر کے وقف کر دیتا اللہ دے راہ دے اندر وہ کنویں تو لوگ پانی پیندے رہے زمانے بدلتے رہے حالات بدلتے رہے رتاں بدلتیاں رہیاں بندے آندے گئے بندے جاندے گئے خلافتاں بدلتیاں رہیاں کنواں چلتا رہا ہے نیکیاں چلتیاں رہیاں نے اللہ نے مینوں شرف دیتا ہے مدرہ عثمان دے نام تے مدینے دے وچ تھا میں اپنی آنکھاں لوے کر کے آیا ہاں ہن تازہ رپورٹ دے مطابق اس جگہ تے بڑا پیارا ہوٹل بن گیا ہے اس ہوٹل دی جنی آمدنی ہے ساری بینک اکاؤنٹ وچ جمع ہوندی ہے پھر بینک اکاؤنٹ وچوں نکل کے غریباں مسکیناں بیواں وچ تقسیم کیتی جاندی ہے اج بھی اس بینک دے اکاؤنٹ تے نام میرے عثمان دا لکھیا ہے انج دیاں نیکیاں کر تو مر جاویں نیکیاں نہ مرن انج دیاں نیکیاں کر تو ٹر جاویں نیکیاں نہ جاون اللہ اکبر اللہ میں قربان جاواں اے قلعہ دیدار سنگھ ہے نا گجرات دے کول ہے قلعہ دیدار ویکھیا جے کہ نہیں ویکھیا میں ویکھیا مینوں ویکھ لو ہے میں ویکھیا قلعہ دیدار سنگھ نا جڑا قلعہ دیدار سنگھ میں پچھلے دنوں تقریر کرن گیا مینوں قاری صاحب نے بڑا عجیب واقعہ سنایا ذرا سن والا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا قاری صاحب فرماتے ہیں اے جس مسجد اندر تسی درس دینا ہے نا میں جس مسجد اندر گیا اس مسجد دی گل ہے فرماتے ہیں مسجد تعمیر ہو گئی بدلا مسجد دی جگہ سی خرید لئی تے جگہ خریدن تو بعد نو مسجد بنانی سی تے اسی چاہتے سا کو بندہ لب جائے تعاون کرے تاکہ مسجد کمپلیٹ ہو جائے اللہ اکبر بندہ لب دیا سانو پتہ لگا گجرا والے تو اگے ایک بڑا لینڈ لاٹ بڑا پیسے والا بندہ ہے وہ چاہتا ہے میں اللہ دا گھر بناواں میں مسجد بناواں کہتے نے سیدھا پتہ لیا رابطہ کر کے چلے گئے او دے کول تینوں جا کے گل سنائی چودھری جی اللہ دا گھر بنانا چاہنے ہاں جگہ موجود ہے سانو پتہ لگ گیا تسی بنا کے دے سکتے ہو تے مہربانی کرو وہ کہتا جی کیوں نہیں میں بنانا بھی چاہنا ہاں تے میں بناواں گا بھی ضرور ہے لیکن میرے دل دا مسئلہ ہے میں دل دی پیبند کاری کران واسطے
انڈیا جانا پیا اگلے ہفتے میں انڈیا جانا ہے تے ہفتے دے وچ وچ میں تہاڈا کام شروع کروا کے تے پھر انڈیا جاواں گا اللہ دا گھر بندا رہے گا تے میں اپنا علاج کروا لواں گا اسی چلے جاؤ تہاڈے نال میرا رابطہ رہے گا وہ کہندے نے اسی واپس آ گئے ایک ہفتہ گزر گیا ہے ہفتہ گزر گیا ہے ایک ہفتہ گزر جان تو بعد کوئی رابطہ نہیں ہویا تے قاری صاحب کہتے نے میرا دل کیتا میں فون کر کے پتہ لواں مسئلہ کی ہے فرماتے نے میں ہفتے تو اگلے دن فون کیتا تے فون دے بیٹے نے چکیا حال چال پوچھیا سلام دا تو بعد میں آکھا جی تواڈے ابا جی نال ساڈی گل بات نہیں ہوئی کتھے نے گل کراؤ کہندا ہے ابا جی تے کل دے فوت ہو گئے نے ابا جی تے کل دے اللہ نو پیارے ہو گئے نے دنیا ٹر گئے نے وہ کہتے ہیں میں اگلی گل کرنا مناسب نہ سمجھی تو چار بندے لے کے افسوس کرنے واسطے اتنے تر گیا اتنے جا کے دے بیٹے نال گلاں باتاں ہوئیاں انہیں آکھا جی میرے ابے نے جو آکھیا تے میں ضرور مسجد بنواواں گا تسی جاؤ میں تواڈے مگر آیا وہ کہتے ہیں اسی آ گئے وہ ساڈے مگر کوئی نہ آیا فون کیتا ہے کدی واری چھائی مائی کر دیتا پھر انہیں فون چکنا ہی چھڑ دیتا پھر انہیں فون اٹینڈ کر نہیں چھڑ دیتا آج اللہ دا گھر بن گیا رب دے گھر نہیں روک دے مسجداں تے بن جاندیاں نے ہن فیصلہ بادیا مسجد ہے شب جان والیا میں تیرے کولوں پوچھنا وا اگر زندہ خدا دسنا مسجد بنادا کہ نہ بنادا او مسجد ضرور بنادا لیکن آپ ٹر گیا ہے اولاداں تے سٹ کے چلا گیا ہے پیر جی اولاداں کوئی نہیں نیکیاں کردیاں ساڈے واسطے اس واسطے اللہ دے بندیا اللہ دا گھر زمین تے بنا کے ٹر جاؤ او تیری اولاد نیکی کرے تے پویں نہ کرے مسجد بنی ہوئے گی لوگ نمازاں پڑھتے رہن گے رب تیری قبر وچ اے سی چلاتا رہے گا فرمایا وَرَجُلٌ قَلْبُهُ عَلَّكُمْ بِالْمَسْجِدِ او بندہ جدا دل مسجد نہ لگائے او بندہ جڑا مسجد نال پیار کردا ہے تے مسجد دی تعمیر و ترقی دا خیال کردا ہے اگے کی آکھیا ہے فرمایا وَرَجُلَانِ تَحَابَّا فِی اللَّهِ وَرَجُلَانِ تَحَابَّا فِی اللَّهِ وَرَجُلَانِ تَحَابَّا فِی اللَّهِ فرمایا او تو بندے جڑی آپس وچ پیار کردے نے اللہ واسطے جنہاں دا ملنا اللہ واسطے جنہاں دا بیٹھنا اللہ واسطے جنہاں دا کٹھے ہونا اللہ واسطے ذرا میں اپنے گربان تے نظر پاواں تسی اپنے گربان تے نظر پاؤ وہی کہندا میرے یاراں دی لمبی فہرست ہے وہی کہندا میرے 15 خدار فرینڈ نے فیس بک تے اور کوئی ایک یار انج دا بھی ہے تیرا جے نال یاری تیری رب واسطے ہوے یار مطلبی ملنا مطلبی سلام مطلبی جفی مطلبی کسے نو تاں ملدا ہے کہ وہ ایم پی اے ہے کسے نو تاں ملدا ہے کہ وہ ایم این اے ہے کسے دے کول تاں جاندا ہے وہ جرنل ہے کسے نو تاں فون کردا ہے وہ سونا ہے کسے نو تاں لیٹر لکھدا ہے وہ سونی ہے اور میں پوچھنا چاہنا کوئی یار مطلب تو بغیر بھی بنایا ہی کہ کوئی نہ رشتے کھوکھلے محبتاں کھوکھلیاں پہلے خون دے رشتے ہوندے سن ہن رشتیاں دا خون ہون لگا کوئی ایک یار انجدا ہے تہاڈا بڑے آئی لو یو کہندے ہو کسے نو حسن دی وجہ تو کہندے ہو او کوئی عالم دین ایسا ہے جنوں جا کے آکھیا وے آئی لو یو میں تہاڈے نال محبت کر لفظ ہی بدنام کیتا ہے نا وہ لفظ تے ماڑا نہیں لفظ تے چنگا ہی ہے نا مانا تے یہ کہ میں آپ سے محبت کرتا ہوں کسے تے حسن تو محبت کرنا ہے کسے تے چاہو جلال تو کرنا ہے اور کوئی انجتا بھی ہے جنوں کہنا ہوئے میں تیرے نال اللہ واسطے محبت کرنا
ہائے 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 اللہ اکبر اللہ توجہ کرنا قدرہ تیزی وقار کوئی ایک یار تینج دا بڑا فیصلہ باتیا کوئی ایک سجن تینج دا بڑانا جدنل تیرا پیار اللہ دی رضا واسطے ہوئے نہ روٹی دا لالچ ہوئے نہ کھانے دا لالچ ہوئے نہ جرنلی تے کرنلی دا لالچ ہوئے تے نہ کسی اور چیز دا لالچ ہوئے وہ جدنل پیار تیرا اللہ دی رضا دی خاطروں میں صحیح مسلم میں لکھی ہے نبی پاک فرماتے ہیں ایک بندہ اپنے یار نو ملواتے 15 دنوں تو بعد جایا کردا ہفتے بعد 20 دنوں بعد اپنے یار نو ملواتے جایا کردا ایک دن جا رہی ہے رستے کے اندر اللہ پاک نے فرشتے نے انسانی شکل اندر کلا دیتا تے فرشتہ کو پوچھدا ہے کدھر جا رہی ہے وہ کہتا جی میں اپنے سجن نو ملواتے جاندا پیا اپنے یار نو ملواتے جاندا پیا وہ کہتا کیوں مل چلنا ہے روٹیاں دا لالچ ہے کھانے پینے دا لالچ ہے انہیں آکھا کوئی نہ روٹیاں تے کرے بھی لب جاندیاں نے کھان لو مینوں اللہ دی قسم ہے میں اپنے یار نو اللہ دی رضا دی خاطر مل جاندا پیا وا تے نبی پاک فرماندے نے اللہ نے آسمان تو فرشتے نو پیغام دیتا اس بندے نو پیغام دے دے جی میں ایک او دینل پیار کردا ہے میں رب دینل پیار کرنا اللہ اکبر برجلانی تحابا فی اللہ اللہ دی رضا دی خاطر محبت لب خاں کوئی یار جدا جدنل تیرا پیار رب دی رضا دی اللہ دی قسم اس یاری دا ٹھٹھ بڑھائے جڑی یاری بندہ رب دی رضا دی خاطر کرے اس یاری دا لطف بڑھائے جڑی یاری بندہ اللہ دی رضا دی خاطر کسی نل کردا ہوئے اللہ اکبر اللہ میں قربان جاما اگے کیا ہے فرمایا برجل طلبت امرأة ذات منصب وجمال فقال إني أخاف الله فرمایا او بندہ کڑی سونی بھی بڑی ہے کڑی خوبصورت بھی بڑی ہے تے کڑی ہے بھی پیسے والے آندی ہے کڑی دے خاندان دا تعلق بھی بڑا اونچا ہے تے او کہندی آ میرے نال برائی کرنا آ میرے نال زنا کرنا تے کو ہاتھ بن کے کہندا نا بی بی نی اخاف اللہ بی بی مینوں اللہ تو ڈر لگدا ہے بی بی میں نہیں دے کام کر سکدا رب دی وقار میں پوچھنا چاہنا اینا جوانہ وچ کوئی جوان انجدا بھی بیٹھا ہے جڑا پوتر جوان ہوے جڑا پاک جوان ہوے جس جوان دی خلوت پاک ہوے اور جس جوان دا موبائل پاک ہوے اور جس جوان دا اندر پاک ہوے ساڈے تے اندر بڑے گندے نے ساڈے تے موبائل بڑے گندے نے ساڈیاں تے خلوتاں بڑیاں گندیاں نے ساڈے تے انداز بڑے گندے نے اسی تے کڑیاں تے مگر پھرنے ہاں اسی تے بہو بیٹیاں نو اکھاں پھاڑ کے تک دے نظر آنے ہاں لیکن فرمایا برجل طلبت امرأة ذات حسب وجمال فقال إني أخاف اللہ اللہ تو ڈرن والا اور تو کاتا سونا ہے تیرے ماڑے جے رخسار چٹی ہو گیا نے تو سمجھنا میں سونا تیرے ماڑے جے ہونٹ لال نے تے تو ناٹے خبڑیاں پھرنا ہے تو کادا سونا ہے آتے نے سونا بخائی ہے ایدر بیخ سونا اللہ اکبر اللہ کڈا سونا دروازہ بند کنڈا بند تالا بند اندر دو ذاتا ایک دا نام زلیخا تے دوسرے دا نام کیے بول یوسف علیہ السلام سونا یوسف سونا جیدہ اندر بھی سونا تے باہر بھی سونا تے زلیخا کہتی ہے ہی تلک میرے بال تک ہی تلک میرا شباب تک کہے زلیخا یوسف میاں تے سانو پیار توہاڈا یوسف کہے زلیخا سانو پیار اللہ دا کہے
کلیاں یوسف کہے ہزاراں کلیاں مٹی دے وچ رلیاں زلیخا ترلے پاندیے زلیخا منتا پیاں کر دیے یوسف میرے والانا تے یوسف فرماتے نے نا بی بی نانا ساڈا یاری والا خانہ پر ہو چکیا ہے ساڈا یاری والا خانہ پر ہو چکیا ہے اسی دل کسے نو دے بیٹھے ہاں اسی کسے دے ہو بیٹھے ہاں زلیخا سانو ساڈے مال کا خرید لیا ہے سانو ساڈے مال کا خرید لیا ہے ساڈا مول نے بڑا اچھا پایا ہے زلیخا کسے ہو نال یاریاں نہیں لا سکتے جو رب نال یاریاں لائیاں نے پھر کوئی نہیں دوجا جد نال یاریاں لا لئیے ہے کوئی تواڈے وچ جدا پوتر جوان ہے کوئی تواڈے وچ جڑا چنگا جوان جڑا جوانی نوں سانبھ کے رکھن والا ہوے اللہ اکبر اللہ ایتھے تے جوانی چڑھدا جاندا ہے محلے دیاں کڑیاں پریشان ہو جاندیاں نے او یار میں تینوں جوان مننا تے کیویں مننا آ میں تینوں جوان وکھاواں اس جوان دا نام 17 سال دا جوان ہے تے جوان دا نام محمد بن قاسم ہے او عرب دی دھرتی تے بیٹھا ہے عرب دی دھرتی وچ خط پہنچیا تیرے بر صغیر دے وچوں ہے کوئی میری عزت بچان والا ہے کوئی میری عزت بچان والا تے محمد بن قاسم نے خط پڑھیا ہے تے چیخاں نکل گئیاں دوڑ پیا ہے نہ سمندر ویکھدا ہے نہ دریا ویکھدا ہے نہ تیرے ویکھدا ہے نہ سویرے ویکھدا ہے تے دوڑدا دوڑدا اپنی بہن دی عزت بچان واسطے تیرے بر صغیر اندر آندا ہے تاریخ دیاں کتاباں وچ لکھیا ہے ستا ستا دورہ پہ جاتا محمد بن قاسم نو اٹھ کے نس پیندا تے کھب پا کے کہندا بہنا میں تیری عزت بچان آندا پیا بہنا میں تیری عزت بچان آندا پیا فیصلہ آبادی مینوں ایک گل تے دسنا او کتھوں ٹری آئے تے کتھے بہن دی عزت بچان آیا ہے تے تیرے کولوں تیرے محلے دیاں بیٹیاں تنگ نے تیرے کولوں تیرے محلے دیاں بہو بیٹیاں پریشان نے اور تو کاتا جوان ہے انسان بننا تے دور دی گل ہے تیرے چ انسانیت بھی موجود کوئی نہیں او جوان ٹریا کتھوں عزتاں بچان تو جس محلے چ رہنا ہے اس محلے چ گند مارنا ہے اور تو مسلمان تے دور دی گل تو تے انسان ہی کوئی نہیں تو درندہ تے جانور ہے انج دیاں نوں بیٹھکاں چ نہ بٹھایا کر کوئی دور سی یار جدو بندے انسان دے سن جنہ دے گھراں دا نمک کھا لینا انہاں دے گھر دیاں عزتاں نہ تکڑیاں رات دی طریقی وچ چور گھر بڑیا اندھیرے وچ ہتھ وجیا کسے شے تے کیڑی شے آ منہ نو لایا تے نمک سی یاراں نو کہندا او چلیے او کہندا استاد جی چوری نہیں کرنی انہیں آکھیا ہن نہیں کرنی ہن اس گھر دا نمک کھا بیٹھے کوئی چور ہو کے انسان سن آج جس گھر چاہ پیندا ہے بدبخت اسی گھر دیاں عزتاں تکدا ہے جس گھر دیاں روٹیاں کھاندا ہے اسی گھر دیاں عزتاں نساندا ہے وہ مسلمان ہونا تے دور دی گل ہے تو تے انسان بھی نہیں اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات تیزی وقار جدے نیڑے نہ لگیا کر یارو اور مسجد عائشہ بچان والے میرے دوستو میرے بھراؤ کن سن لو انجدیاں بدبختاں نو اپنے ڈیرے تے نہ باڑیا کر انجدیاں نمک حراماں نو اپنے گھر نہ باڑیا کر اس غلط فہمی وچ نہ ریا کر ہے تے دانیے پر میرے بڑا مخلص نا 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 او کملیا جس رب نے جوانی دتی جڑا او تینال مخلص نہیں ہو تینال کیویں مخلص ہو سکتا ہے ایدا نو اڑن دے صحیح جنہ عزت تے ڈاکا مارے تے پھر آکھیں اللہ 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 فرمایا فرجل طلبت امرأۃ ذات حسب و جمال فقال انی اخاف اللہ بی بی اللہ تو ڈر لگدا ہے اللہ تو ڈر لگدا ہے اے جڑا دہلی ہے نا ہندوستان دا
دہلی دے اندر شیخ الکل بالکل حضرت مولانا سید نصیر حسین دہلوی رحمت اللہ علیہ نے مدرسہ بنایا. مدرسے دے وچ طالب علم پڑھن واسطے آئے. پرانے زمانے دے اندر مدرسیاں وچ کھانے دا انتظام نہیں سی ہوندا بلکہ لوگ جناب طالب علم ونڈ لیندے سن. اس طالب علم نوں میں کھانا کھلاواں گا, اس طالب علم نوں میں کھانا کھلاواں گا. ایک طالب علم دا کھانا ایک گھر وچ لگ گیا. گھر بڑا تگڑا. اس گھر دی ایک عورت نے اس جوان تے گندیاں نظراں پا لئیاں. موقع پا کے ایک دن انہیں برائی کی دعوت دیتی. جو گھر اندر کوئی نہیں تے کہندی ہے آ میرے برائی کر لے, آ میں تینوں برائی دی دعوت پئی دینی ہاں. تو ہاتھ بن کے کہندا نا بی بی نا نا, جس گھر دیاں روٹیاں کھائیے اس گھر وچ نہیں کریدا. نا بی بی نا نا ایڈا گنہگار نہ کر, نالے تیرے گھر چ روٹیاں کھاواں تے ناڑی تے ڈاکے مارا. نا میرے کوئی کم نہیں ہوندا. یار مینوں سمجھ نہیں آندی انسانیت کتھے مر گئی ہے. انہاں جواناں تو انسانیت دے جنازے کیوں نکل گئے نے؟ یہ سمجھنے کہ ساڈی ترقی دا راز ہی کڑیاں نوں ملنا. یہ سمجھتے نے ساڈی کامیابی دا راز عزتاں تکنا. یہ سمجھتے نے ساڈے دنیا دے امتحان دا مقصد یہ ہے کہ کسے دی عزتاں بچا کے لے جانا. اے کمڑیاں نا نا کیڑے روڑیاں تے پیا پھرنا ہے. نا بی بی نا نا, اللہ دا واسطہ ہے میرے کوئی کم نہ کروا. میں جس گھر دا کھانا کھاواں میں کیویں عزتاں تے ڈاکے مارا میں نہیں کر سکدا. پہلے منتاں ترلے کر دے رہی. جدو منتاں ترلیاں تے گل نہ بڑی پھر دھمکیاں دین لگ پئی. کہندی ہے بعد آ جا, اگر تو میرے نال بدکاری نہ کیتی تے میں روڑا پا دیاں گی, کھمب پا دیاں گی. پر کہاں گی میری عزت نوچنا چاہتا ہے پھر تو کی کرے گا. مجبور ہو گیا نوجوان ہے پر کہندا پھر انج کرنا مینوں واش روم جان دی اجازت دے دے. پرانے زمانے دے واش روم بھی پرانے انداز دے. اتھوں تھوڑی جی قلادت چکدا ہے تے اپنے کپڑیاں تے لا کے دے سامنے آ جاندا ہے. تے کہندا جے تو نہیں کھلوندی تے آ جو کرنا چاہنی ہے کر لے. وہ کہندی ہے جا جا پراؤ تیرے کول تے بدبو آندی پئی ہے کی کر کے آ گیا ہے. وہ کہندا بی بی اللہ دی قسم میں ہونے دا گندا نہیں, جڈا گندا ہو تو ہو جانا ہے جدو میں تیرے نال زنا کر لینا ہے. میرے چوں ہونے دی بدبو نہیں آندی, جدی بدبو میرے چوں تو آنی ہے جدو میں زانی بن جانا ہے. اللہ دی مینوں قسم ہے ایک کٹرا چ پئی ہوئی غلادت وچ بھی او غلادت نہیں جڑی غلادت زانی وچ بھری ہوئی ہے. ایڈے بدبودار تے او بھی نہیں جڑا بدبودار زانی ہوندا ہے. اے زانیاں توبہ کر لے تے ایک گل پلے نال بن کے لے جا, زنا کر دے, زنا کر دے جڑا بیٹیاں تو ادا کیتا جاندا ہے. زنا کر دے جڑا بہناں کولوں ادا کیتا جاندا ہے. مکافاتی عمل اج تو کسے دی بیٹی دے پیچھے کل کو تیری بیٹی دے پیچھے. اج تو کسے دی بہن نوں پھول دے وے کل کو تیری بہن نوں پھول دے وے. اللہ لانا بی بی نانا آ دیکھنا میں گندا ضرور ہوں لیکن زنا تو بعد میں سو بھی گندا ہو جاواں گا. انہیں دھکے مار کے گھروں باہر کر دیتا ہے. سردیاں دیاں راتاں کوئی گیزر دے انتظام تے نہیں نا, ٹھٹر دے پانی وچ نہا لیا ہے. اور جناب سردی دی ٹھٹر دی رات اندر موت واقع ہو گئی ہے. دنیا تو چلا گیا تے فوت ہو گیا ہے. میں کہا کرنا آسمان نہ دے رب نے فرمایا ہوئے گا میں ساڈیا بیلیا دلی دی ایک کڑی چھڈ کے آیا ہے. آپ تینوں جنت دیاں بہتر دے چھڑیے, آپ تینوں جنت دیاں بہتر مٹیاراں تا کر دیں گے. لوگوں جنازہ جاری ہے, کپڑیاں چو خوشبو آ رہی ہے, بدن چو خوشبو آ رہی ہے, کفن چو خوشبو آ رہی ہے. جنازہ جاری ہے تنج لگتا ہے جنازے نال کوئی اگر بتیاں لے کے ٹریا جاندا ہے. جنازہ مہکتا جاری ہے تے جدوں چک کے میت رکھی ہے نا قبرستان تے قبر دے وچ تے قبر دی مٹی بھی خوشبودار ہو گئی ہے نا. پوچھنا ہے خوشبو کیڑی ہے, اس خوشبو دا نام کی ہے, اس خوشبو دا نام ہے قال انی اخاف اللہ. اللہ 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 فرمائے نوجوان بھی اللہ پاک تیرے دے سائے تلے ہوئے گا. جوانوں
توبہ کر جاؤ، برائیاں تو توبہ کر جاؤ، زنا تو توبہ کر جاؤ، گندیاں کماں تو توبہ کر جاؤ۔ رمضان المبارک دیاں گھڑیاں دے اندر سپیشل آفر ہے تواڈے واسطے، اگر 30 سال بدکاری وچ گزارے آج جس فقیر دی گل من کے توبہ تو کر، گناہ تے شرمندہ تو ہو، آئندہ نہ کرن دا وعدہ رب نال کر دے، رب 30 سالاں دیاں بدیاں نو نیکیاں چ بدل چھڑے گا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات، تیزی وقار غور کر دے جانا ذرا۔ اگے فرمایا وَرَجُلٌ، توجہ، وَرَجُلٌ تَصَدَّقَ بِصَدَقَةٍ فَأَخْفَاهَا۔ فرمایا کائنات دے لوگوں، بندہ جڑا اللہ دے رستے کے اندر صدقہ کردا ہے، کیویں؟ صدقہ کرن تو پہلا اعلان کردا فیصلہ آباد دے قریبوں کٹھے ہو جاؤ، فیصلہ آباد دے قریبوں لین چ لگ جاؤ، فیصلہ آبادیاں بیوار تو تسی بھی لین چ لگ جاؤ، فیصلہ آباد دے یتیموں تسی بھی لین چ کھلو جاؤ، جو نیوز آڑے ہو تسی بھی آ جاؤ، دنیا نیوز آڑے ہو تسی بھی آ جاؤ، سیلفیاں بنان والے ہو تسی بھی آ جاؤ، میں یتیم دے ہاتھ وچ ایک راشن دا ڈبہ پکڑاواں گا، تسی فوٹو کھچ کے دی غربت دا مذاق اڑایا۔ انج ہوندا ہے کہ نہیں ہوندا؟ انشاءاللہ دی قسمیں میں تے بار بار کہنا، مسلمان بننا تے دور دی گل ہے، اسی جے انسان بھی نہیں بنے، ساتھ انسانیت بھی نہیں ہے گی۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات، تیزی وقار، یتیم بچہ جدے سر تے باپ کوئی نہیں، او دا کسے نوں نہیں پتا کہ یتیم ہے، پتا ہوتا لگتا ہے جدن بچارہ لین چ لگ کے 2 کلو کیوں لے لیندا ہے۔ ظلم کر دیو، زیادتیاں کر دیو، بڑھیاں عورتاں نوں دھوپے کھلار کے 2 گھنٹے لینا چلا کے 2 کلو کیوں دے کے وہ دی عزت مجروح کر دیو، وہ دی غربت دا مذاق اڑا دیو، تو اللہ دی ذات تو ڈر کیوں نہیں لگدا؟ دسو نا پھر لوگ اپنے بچیاں نوں نہراں چ نہ سٹن تے ہون کی کرن، اور دسو نا پھر رب دی زمین تے ایڈے بڑے گناہ نہ ہون تے ہون کی ہوے، جدوں بندے بندے ہی نہیں رہ گئے، انسان انسان ہی نہیں رہ گئے، جدو انسانیت دا جنازہ ہی نکل گیا ہے، پھر دسنا انسان تے بس نہیں کوئی نہیں جو سی انسانہ والی توقع کریے نہ تے اتھے تے جانور بس دے نے، تاں کم بھی جانورہ والے پیوندے نے، انسانہ دا کم تے نہیں ویر بھائی جائے جدا کہ 2 کلو چینی واسطے غریباں نوں لہن وچ لا لینا، 3 کلو کیوں واسطے غریباں نوں کتار وچ کھڑیا کر لینا۔ مینوں دسنا وہ عورت بیچاری دے دل تے کی گزر دی ہوئے گی، ایک جو دے بچے کرے بھوکے آٹے تو بیٹھے نے، تے جے 3 گھنٹے لین وچ لگ کے آٹا لینی آ گئی، دنیا سیلفیاں بنا لگ پیا پر بختا، انہیاں تصویراں بنا کے نیٹ تے چڑھ لگ پیا ظالماں، تے اللہ دی ذات تو ڈر کیوں نہیں لگدا؟ کسے بے بادہ مذاق اڑاندیاں تے کسے غریب دے غربت دا مذاق اڑاندیاں، فرمایا وَرَجُلٌ تَصَدَّقَ بِصَدَقَةٍ فَأَخْفَاهَا، فرمایا او بندہ جڑا اللہ دے رستے چل خرچ کردا ہے، سچے نہ کردا ہے تے کھبے نوں پتہ لگن دیندا، کھبے نوں پتہ بھی نہیں لگدا تو نے اللہ دے رستے چ کی خرچ کیتا ہے، انج کرنا خرچ ہے۔ کئیاں تاجرہ ایک کام شروع کیتا ہے، مہینے بعد 1000 روپیہ کٹھا کر کے تے پیسے 1000 روپیہ کٹھا کر لیا، تے پھر جناب 3 مہینے بعد ڈبے بنا لے، تے ڈبے بنا کے جناب غریباں نوں لین چلا لیا، تے لا کے حاتم تائی دی لڑی وچوں آپ دے آپ نوں ثابت کرن واسطے ایک ایک ڈبہ پھڑا کے تے بڑے پھنے کھاں بن گیا۔ مینوں دسو اے قرآن چ کتھے لکھی نے کی؟ مینوں قرآن دے 30 پاریاں چوں تے نبی پاک دیاں حدیثاں چوں نے کی کڈ کے دکھاؤ۔ یہ سارے چور نے زکوٰۃ تو بچن والے، زکوٰۃ تو بچن نہیں چوری کردا ہے تاجر، روپیہ 4000 دے کے لین چ لگیاں عزتاں دے بربادی کر کے زکوٰۃ تو بچدا ہے۔
کتنے لکھیا شریعت اندر غریباں نوں لین چلانا؟ ثابت کرو۔ اسلام میں نہیں کہندا غریباں دا مذاق اڑاؤ، اسلام کہندا غربت مکاؤ۔ غربت کیویں مکدی ہے؟ 1 کلو گھیو پیچھے لین چلان والے بدبختا کٹھے کر پیسے، اپنی پوری زکات کٹھی کر، روپیہ 3 لاکھ 4 لاکھ بنے، 4 لاکھ چک کسی غریب دا بوا کھڑکا، وہ دی تلی تے رکھ، وہ دی غربت دی مکا دے۔ میرے نبی کے پاس ایک شخص آیا، اللہ کے نبی میں بے روزگار ہوں، مجھے کچھ تعاون کیجئے۔ فرمایا کدوں تک منگدا رہے گا سونیا، کی کرا؟ فرمایا کیڑا کام کر سکنا؟ میں کہا جی میں لکڑیاں دا کام کر سکنا۔ نبی پاک نے فرمایا بھئی یہ واسطے کلہاڑے دے پیسے کٹھے کرو۔ پیسے کٹھے کیتے گئے، کلہاڑا لے کے دیتا گیا۔ فرمایا جا جا کے کلہاڑی دا لکڑیاں کٹ اپنا پیٹ پال، اور گیا نیکی کر لگ پیا۔ آکد کردہ محبوبہ تسی تے میری غربت مکا چھڑی، تسی غربت دی غریب دی عزت مکان لگیا۔ میرا نبی کہندا غربت مکاؤ۔ غربت انج مکے گی، کسی ایک غریب نو پوچھ دس تیرا کیویں روزگار چلدا ہے، مینوں دس۔ اللہ دی قسم اسی ڈوب کے مر کیوں نہیں جاندے؟ اور ساڈا جنازہ کیوں نہیں نکل جاندا کہ ساڈے بچے عید تے 4 سوٹ پان تے کوئی غریب انجدا ہوے کہ جڑا بچیاں نوں ایک سوٹ بھی نہ لے کے دے سکے۔ اوے اگ ناواں میں تیرے 4 سوٹاں نوں جے تیرے محلے چ کسے غریب تے تن تے عید والے دن بھی نواں کپڑا لائے۔ اللہ اکبر۔ اللہ فرمایا فرجل تصدق بصدقۃ فاخفاها، فرمایا او غریب بندے تے جناب او بندہ جڑا اللہ دے رستے دے اندر مال خرچ کردا ہے، اللہ تے لکا کے کردا ہے، تے 7واں بندہ فرمایا فرجل ذکر اللہ خالیا، کلا بیٹھا ہے تے بیٹھیاں بیٹھیاں اللہ یاد کر لگ پیا ہے، اکھاں دے وچوں سبحان لگ پیا ہے۔ اللہ اکبر۔ اللہ میں قربان جاواں، اللہ دے سامنے اپنی غلطیاں رکھدا ہے تے کی کہندا ہے، مولا غلطیاں دا ٹھیر لے کے میں تیرے در تے آ گیا، معاف کر دے مالکا میں تیرا نام پکاریا، آسمان تبادہ کی ہاں بندے تو گیا آیا، میں بڑا غفار ہاں، تو غلطی کر کے معافی مانگ لئی اور میں تیرا یار ہاں۔ اللہ اکبر۔ اللہ خالق کائنات دا قرآن ہے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا، لهم فیہا ازواج مطہرہ وندخلهم